وہ تے کو اکبر دی جوانی دا احساس نہ تھیا تے کو غازی باز کٹے بازواں دا حیا نہ آیا شیر سنو دیوان دا ہوئے جیڑے نودا محرم کو وسراتے لگے ویندے جیڑے نودا محرم کو وسراتے لگے ویندے انہاں پنج تن دے الفت دا انہاں پنج تن دے الفت دا نہ کوئی حق ادا کرنے انہاں پنج تن دے الفت دا نہ کوئی حق ادا کرنے نبی دی آل تے توفہ دروداں دا صدا کرنے محرم دا مہینہ ہے ان کی بھی محفل سے جملہ حفاظ کلام اللہ قرآن اعلان کیتا وقفوہم انہم مسئولون قیامت علی پول سرات پوچھا ویسی حال لے بھرا دنیا دے رہ کے نبی دی آل نال کتنا پیارا بھی کیا دام ہے کہ مال اللہ حسین باغی دوشہ دادا بھی جنگ گئی یا ان دام ہے جو جدید جہنمی ہے حسین جنتیاں دا سردار شیر سماعت فرماؤ اسائر فان ہے نوکر نبی سائیں دے گھرانے دے اسائر فان ہے نوکر نبی سائیں دے گھرانے دے حشر دے دی اسا دے تے حشر دے دی